میں آکھے چلو چھج تے بولے تے پرون کیوں بولے جڑے تو جنو اپنے تو سایہ بنا کے کرنل صاحب تینو اے بھول گئے وے تیرا ابا جان نوٹاں دی جیلی مشین وچ پکڑا ہائے تے ول اتا ڈھکا رہ گیا تے ولا پتہ نہیں کیویں تے مانتا تھیا تے اٹلی نکل گیا او بھول گئے نوں اپنا کرنل صاحب جناب دے ابو جان کولو ریکارڈ دی گل اے کہ بکر سی آئی اے سٹاف نے 20 کار چوری دی برآمد کیتیاں اے ریکارڈ دی گل اے اگر انہاں گلاں تے کوئی گل غلط ثابت تھی سی میرا پورے حلقے دی عوام نال وعدہ ہے کہ انشاءاللہ میں سیٹ جیت کے بھی استعفیٰ دے دے سن جی گل میں سارے سامنے کرے گا کرنل صاحب تینو کرپشن دی بیس تے فوج تو جبری کڈا گیا تو ایتھا آ کے تے تو فرشتہ ہون دا دعویٰ کھڑا کرے دے تے سارے تے الزام تراشیا بڑے افسوس دی گل ہے کوئی مین دکھا کہ حلقے دے وچ تیرے نال تحصیل تبارہ یہ چوک عالم وچ کیڑا کو ایسا بندہ ہے جے دے تر تے تو الیکشن لڑدا پیو ہے نالے چوراں دے بھرے پر پہنچ گیا جناب اج پرانے تک تے اج پرانے تک تے کرسیاں تے پئی ہون دے چور گالے تو ہے تے اوتے جناب کون تو سکے جے او جناب اے پاور شو تھیندا پیا غلط اے سیاست ہوئی ماشاءاللہ تے گزارے تے ہے کہ اپنا نمائندہ او چو جڑا تہاڈی نمائندگی دا حق ادا کرے انشاءاللہ میں 18 سال اقتدار کریا ہلکے دا کوئی بھی بندہ آ کے میرے کو حساب دے سکدا ہے میں اودے ہر گل دا جواب دے ہوں پابند ہاں میں جواب دے ہاں اپنے ہلکے دے ہر بندے نو جواب دے ہاں انشاءاللہ اسا کل بھی سرخرو ہسے اج بھی سرخرو ہیں انشاءاللہ زندگی رہی تے انشاءاللہ یہ ثابت کرے سو کہ تعمیر و ترقی سارا منشور ہے اور اسا ہی کرنی ہے بہت شکریہ تہاڈی محبت دا سمجھن دا موسم ہے اے تہاڈی کمال مہربانی ہے یقین جانو کہ سردی دے اس موسم وچ تساں تشریف لے لائے ہوئے تہاڈی محبت دا بے پناہ شکریہ تمام احباب تشریف رکھو